تے جڑی انہاں دی ماں ہے نا سیدۃ نساء اہل الجنہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے. میرے وال ویکھنا ذرا گوڈے چھڑ کے اکھاں کھول کے جناب حسن و حسین جنتی نوجواناں دے سردار ماں جنتی جناب والا عورتاں دی سردار تے نانا پوری جنت دا سردار. کیا بہار کیا موجہ کیا اللہ پاک نے اس قرآن نو عظمتہ تے شانہ عطا فرمائے. اور میں دعوت خطاب دینا مبلغ اسلام ساڑھے پیارے بھائی جان خطیب پاکستان حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب جو کہ خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب جو ساڑھے کول ماشاءاللہ کئی دفعہ اتنے تشریف لے آ چکے نے. انہوں نے بڑے بھائی نے بڑا ہی پیارا بیان کر دینے انشاءاللہ بڑا مزہ آئے گا. جڑا نعرے دا جواب دینا ذرا گاج بج کے ذرا شروع دے اندر ذرا بیٹری چارج ہو جائے. ذرا نعرے تکبیر اور اچھی ذرا نعرے تکبیر. عظمت مصطفیٰ شان مصطفیٰ شان حسن و حسین شان صحابہ. یا اللہ جڑا ہون بولے اللہ ہاتھ چوک کے بولے اللہ او دے ہاتھ نو کدی فالج نہ ہوئے. تاجدار ختم نبوت. بشرح لی صدری ویسر لی امری وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي. رب زدنی علما رب زدنی حلما اللہم رب زدنی فہما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ. انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. قال النبي صلى الله عليه وسلم ان الحسن والحسين سيدا شباب اهل الجنة. سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص ہے. لا تعداد انگنت بے شمار درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے. قابل احترام بزرگوں بھائیو دوستوں نہایت واجب الاحترام ادبہ احترام دے لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں جنہ ساتھیاں
نوجواناں بزرگاں بچیاں نے میری زبان اندروں آمینہ دے لال علیہ السلام دا نام نامی اسم گرامی سن کے درود و سلام دا نذرانہ پیش کر لیا ہے۔ او ساتھی تھوڑے تھوڑے ذرا اگے تشریف لے آؤ دونوں سائیڈاں تے جنہ نہیں درود پڑھیا او اپنی اپنی جگہ تے بیٹھے رہن، پتہ چل جائے گا جنہ نے درود پڑھ لیا ہے تے جنہ ہلے نہیں پڑھیا چلو او بھی پڑھ لین۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے، تہاڈی تشریف آوری، تہاڈا اج دا اے پروگرام انتظام اہتمام اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بڑے ہی پیارے محترم شاعر اسلام حافظ شاہد مٹھو صاحب، اونا دی محبت بری دعوت اور تساں احباب دے سونے سونے چہریاں دی زیارت واسطے پہلی دفعہ تواڈے اس گاؤں 204 اندر حاضری دا موقع ملے ہے، اور مسجد امام و خطیب محترم جناب محمد حسین صاحب حافظہ اللہ اور مولانا دے حافظ صاحب دے دیگر ساتھی، اللہ سب دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، نجات دا ذریعہ اور ثواب بنائے۔ اے احسان الہی بندیشہ صاحب، انعام الحق دیو صاحب، اے منڈے پنڈ تو تہاڈا اج پروگرام سنن واسطے آئے نے، اللہ پاک انہاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میرے رفیق سفر نے مولانا محمد عمران یوسف صاحب، بھائی محمد آصف سلفی صاحب، میں تساں احباب دے ساریاں دے نامہ تو واقف نہیں، لیکن میں اپنے مالک دے سامنے التجا کرنا کہ اللہ جس محبت نال جس پیار نال تسی اج دی اس بزم اندر تشریف لے کر کے آئے ہو، حسنین کریمین دی محبت لے کے آئے جے، اللہ کل قیامت والے دن جناب حسنین کریمین دا ساتھ نصیب فرما دے۔ دلی جی آمین کہیے ذرا گج کے کہو آمین۔ آج دی کانفرنس دا عنوان پیارے بھائی مٹھو صاحب نے شان جناب حسنین کریمین رکھے ہے۔ محرم الحرام دے دن جا رہے نے، محرم دا مہینہ آخری عشرے اندر داخل ہو چکے ہیں، میرے بعد انشاءاللہ بڑے جاندار شاندار خطاب ہونے نے، مولانا انعام الحق فروقی صاحب الحمدللہ تشریف لے آ چکے نے، اور انشاءاللہ شیر پنجاب صاحب بھی پہنچن والے نے۔ میں طالب علم بھی اپنے وقت اندر انشاءاللہ چند منٹ دی حاضری لگواواں گا۔ اللہ پاک میری حاضری تساں احباب دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ عام معاشرے دے اندر پلا کی تاثر دیتا جاندہ ہے، لوگ کہندے نے اے جڑے اہل حدیث نے نا جنہاں نو وہابی کہندے نے، اے نبی دے اہل بیت نال پیار نہیں کردے، اے پنجتن نال پیار نہیں کردے، اے جناب حسنین کریمین نال نہیں پیار کردے، اے جناب علی المرتضی نال، جناب زہرہ نال، جناب حسنین کریمین نال انہاں دی اینی محبت نہیں، انہاں دا پیار نہیں۔ کتے تو انہوں موقع ملے نا تے ساڑھے ادارے چیک کرو، کتے اسی مسجد دا نام علی المرتضی رکھنے ہیں، کتے مدرسے دا نام اسی جناب مرکز اہل بیت رکھنے ہیں، کتے اپنے مدرسیاں دے نام جناب جامعہ حسنین کریمین رکھنے ہیں۔ یہ ساڑھی محبت ہے اور پیار ہے، اسی کیوں نہ پیار کریے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا منافق بندہ ہے جڑا جناب حسنین کریمین نال پیار نہیں کردہ، مومن بندہ ہے جڑا جناب حسنین کریمین نال پیار کردہ ہے۔ اسی کیوں نہ پیار کریے، آمینہ دے لال نے پیار فرمایا ہے، اسی کیوں نہ پیار کریے، عرشاں والے رب نے پیار فرمایا ہے، اسی کیوں نہ پیار کریے، جناب جبریل نے پیار فرمایا ہے، اسی کیوں نہ پیار کریے، جناب ابو بکر نے پیار فرمایا ہے، اسی کیوں نہ پیار کریے، جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے پیار فرمایا ہے، جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پیار فرمایا ہے، ازواج مطہرات نے پیار فرمایا ہے۔ سون والے اویرہ اللہ تیرے سون اندر برکت فرمائے، ذرا ایتھے ہی چلانا ہی، اللہ تینوں خوش رکھے سلامت رکھے۔ ویڈیو والے ساتھی آئے نے، کیوں نہ پیار کریے، اسی اپنی محبت دا کیوں نہ اظہار کریے۔ آؤ ذرا اللہ دا قرآن
جناب حسنین کریمین دے بارے کی اعلان فرما رہے ہیں. سننا ذرا دل لگا کے اللہ دا قرآن. آواز ہوندی ہے مولا فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا. جنہ جنہ نو سمجھ آئیے سبحان اللہ دین اندر کنجوسی نہیں کرنی. ولا تسی سبحان اللہ لے کے بھی کتھے جانی ہے. رب دیاں حمداں بیان کرو, کبریائیاں بیان کرو, کہیں جاؤ اللہ تو پاک ہے, اللہ تو پاک ہے, اللہ تو پاک ہے. جدو مسجد عمر اندروں نکلے گا آسمان تو آواز آئے گی مینو پاک کرنے والے آ, مینو پاک کہن والے آ, سبحان اللہ کہن والے آ. جا میں تینو گناہاں تو پاک کر دیتا ہے. نالے اہل بیت دا ذکر سن کے, حسنین کریمین دیاں گلاں سن کے خوشی دا اظہار نہ کرے والا ایک میں ہو سکتا ہے. اللہ نبی پاک دے اہل بیت دے بارے قرآن اندر اعلان کر رہے ہیں. اگر میں صحابی دی نظر نال جناب حسنین کریمین نو ویکھا تے قرآن اعلان کردہ التائبون العابدون السائحون الراکعون الساجدون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. کہ اگر میں صحابی دی نظر نال صحابہ دی نظر نال جناب حسنین کریم نو میں نو ویکھا تے قرآن کہندا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. اگر میں صحابی ہون دی نظر نال جناب حسنین کریم نو ویکھا تے قرآن کہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اگر میں صحابی دی نظر نال ویکھا تے قرآن کہندا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. کہو گے حضرت پڑھی جاندے جے قرآن ہی سنائی جاندے جے ترجمہ بھی کرو. ترجمہ کر لئیے شگردی جنہاں نے پیارے دی کیتی. کیوں نہیں پہ بول دے نعرہ تکبیر شان مصطفیٰ شان حسن و حسین حضرت مولانا قاری
محمود حسن ساکی صاحب مٹھو صاحب دے پنڈ اندر رہ کے کیوں نہیں پہ بول دے جے شگردی جنانے کدا شگرد میں مولانا جناب فلاں شیخ الحدیث دا شگردہ میں محمد گوندلوی دا شگردہ میں جناب حافظ منیا بین دا شگردہ میں مولانا لکھوی دا شگردہ واہ سبحان اللہ ایک دے شگرد نے شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری وچ نظارے دے بیتی شگردی جنانے پیارے دی میں تو اڈا مقابلہ سجے کھبے والے اندھا نہیں کروانا چاہتا میں کہنا تُسی آپ ہی بول پو چلو کوئی گل شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری وچ نظارے دے بیتی نظارے دے بیتی نبی جی دے سونے دیوار تے بیتی نبی جی دے ساتھی اور لیلان دے ساتھی نہاران دے ساتھی نبی جی دی فوجاں کتاران دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سناسی قسم اللہ دی جہنم نو جاسی وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا کون نبی دے کر والے جناب حسنین کریمین کون نبی دے کر والے انہاں نبی دے نواسیاں دیاں گلاں کریے مسجد نبوی ہے آمینہ دے لال پوری کائنات دے سردار میرے توڑے پیر و مرشد علیہ السلام نا اج مسجد چو نکلے نے نماز عصر دا ویلا اور 204 دے رہن والے عمر مسجد اندر آن والے مٹھو دے آج اس پروگرام نو رونق بخشن والے ویرا ادھر میرے ہاتھ بننے ویکھی میں رب دا واسطہ دے کے تیرے سامنے درخواست کرنا چاہنا نبی پاک دیاں ذرا محبتاں چیک کرنا آمینہ دے لال بازار اندر نکلے نے میرے پیغمبر دے یار وی نال نے حضرت یاللہ بن مرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو اج نبی پاک بازار اندر جا رہے نے چل دیاں نا جناب حسین نظر آئے رضی اللہ تعالیٰ نو کروڑوں بار رضی اللہ تعالیٰ نو میرے پیغمبر نے جدو حسین نو ویکھیا تے میرے پیغمبر نے جلدی جلدی چلنا شروع کر دیتا ہے تیز قدمہ نال چلنا شروع کر دیتا ہے جناب حسین گلی اندر دوڑ رہے نے کدے سجے کدے کھبے وانی مدینے دیو گلیے تسی کیویں دا منظر ویکھیا ہے اگے حسین نے پیچھے حسین دے نانا جناب محمد نے صلی اللہ علیہ وسلم انج چل دیاں نا میرے مصطفیٰ نے جناب حسین نو پکڑ لیا ہے آقا نے ایک ہاتھ سر تے رکھ دیتا ہے ایک ہاتھ ٹھوڑی تے رکھ دیتا ہے تے میرے مصطفیٰ نے اپنے ہونٹ حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے تے نالے میرے پیغمبر کہی جا رہے نے حسین منی ہے حسین منی ہے وانا من الحسین حسین منی وانا من الحسین اے 204 دے رہن والے میں تے اللہ کو دعا کرنا اللہ میں نو اینا سونا دے دے وے میں چوکاں چرستیاں چے لفظ سونے دے پانی نال لے کے لا دے وا حسین منی وانا من الحسین حسین توجہ حسین منی وانا من الحسین آقا فرماندے نے حسین میرا تے میں حسین دا تسی بولے نہیں حسین میرا تے میں
حسین دا حسین منی و انا من الحسین حسین منی و انا من الحسین کتے میری محبت نال سنے تے تینوں مزہ آئے حسین منی و انا من الحسین وقت اجازت دے تے میں ایہی گل کہندا رہاں حسین منی و انا من الحسین حسین میرا تے میں حسین دا اے دے نالوں وی قیمتی جملے میرے پیغمبر نے فرمائے آقا فرماندے نے احب اللہ من احب حسین احب اللہ من احب حسین اللہ تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کرے اللہ تو دے نال پیار کر جڑا حسین نال پیار کرے اسی پیار کرنے ساڈے نال عرشاں والا رب پیار کرے ترجمہ کیتا نہ اہل دل نے ہونٹ میرے آقا دے تے چہرہ اے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا نانے نال پیار بڑا گہرا اے حسین دا ہونٹ میرے آقا دے سنگ دے بولے نے شہر اسلام کی گالے ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا نانے نال پیار بڑا گہرا اے حسین دا آقا جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے آقا جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے ویخ ویخ یار اصحاب کہندے ہونگے آقا جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے ویخ ویخ یار اصحاب کہندے ہونگے زلفاں حضور دیاں سیرائے حسین دا نعرے تکبیر نعرے تکبیر ذرا اونچی آواز دا کہو قاری صاحب ماشاءاللہ بیان کر رہے ہیں آواز آوے نعرے تکبیر نعرے تکبیر حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا وفا کرو اے تواڈیاں خاموشیاں تواڈا چپ رہنا اے تواڈا زبان چو نہ بولنا تانوں بہت دور رہ کے جا رہے ہیں اپنی محبت دا اظہار کرو لفظاں دے اندر کرو شعراں دے اندر کرو قرآن دیاں آیتاں پڑھ کے کرو کائنات دیاں لوگاں نوں دس دیو رب کبریا دی قسمیں اسی کل بھی حسینی ساں اجی آج بھی حسینی ہاں جب تک زندہ روانگے حسین دی عظمت دا تذکرہ کرتے روانگے ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا نانے نال پیار بڑا گہرا اے حسین دا آقا جی دے کندیاں تے جدوں بیندے ہونگے ویخ ویخ یار اصحاب کہندے ہونگے زلفاں حضور دیاں سیرہ اے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ اے حسین دا حسین سوار نے آمینہ دے لال دے کندیاں تے توجہ فرمانا حسین سوار نے آمینہ دے لال دے کندیاں تے جناب ابو بکر فرماندے نے حسین سواری کنی آل ہے آقا فرماندے نے ابو بکر سوار بھی بڑا آل ہے سواری بھی آلہ تے سوار بھی بڑا آل ہے میں محبت دا پیغام مٹھو صاحب دینا چاہنا حسین نبی دے کندیاں تے سوار ہوئے اسی حسین نو آلہ من لیا نبی ابو بکر دے کندیاں تے سوار ہوئے اسی ابو بکر نو بھی آلہ من لے جڑے نبی دے کندیاں تے سوار ہون او بھی آلہ تے جدے کندیاں تے نبی سوار ہوئے او بھی آلہ تو میں اسی فرق نہیں پاندے ساڑھے کولے تفریق کوئی نہیں اسی لڑائیاں پان والے نہیں اسی جھگڑے پان والے نہیں اسی فرقے بنان والے نہیں اسی جناب جنگا لان والے نہیں اسی اختلاف دی گل کرن والے نہیں اسی تے محبت دیاں گلاں کر دے پھرنے آ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم نبی دے یار کافراں واسطے گرم نے آپس اندر
نرم نے آپس اندر نرم نے کافر واسطے گرم نے تائیں تے کہ آنا آپس اندر پھلن دی بہار بن گئے آپس اندر پھلن دی بہار بن گئے کافران لئی ننگی تلوار بن گئے 26ویں سپارے وچ اعلان ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا نبی دے یار میں جناب حسنین کریمین دی گل کرنا چاہنا اللہ اللہ نبی پاک دے کندیاں تے سوار آلہ نبی جی دے کندیاں تے سوار او بھی آلہ اسی جناب ابو بکر دی آڑ اندر اہل بیت نو کچھ نہیں کہندے اہل بیت دی آڑ اندر ابو بکر صدیق نو عمر فاروق نو جناب عثمان رضی اللہ عنہم اجمعین انہاں نو کچھ نہیں کہندے اسی گھر والیاں نو بھی مننے آتے در والیاں نو بھی جڑے مندے نے وہ بولو گھر والیاں نو بھی مننے آتے در والیاں نو بھی مننے آ اسی گھر والیاں نو کی مننے آ سبحان اللہ حجرہ امی عائشہ دے رضی اللہ تعالیٰ کہہ رضی اللہ تعالیٰ حجرہ امی جان دے اینڈ آمینہ دلال اپنے کر تشریف فرمانے جناب حسن و حسین آگئے آقا فرماندے نے پتر تھوڑیاں کشتیاں نہ کروائیے جی نانا جی کرواؤ 1 سال وڈا 1 سال چھوٹا کشتی شروع ہو گئی ہے آقا فرماندے نے خود یا حسن حسن حسین نو باں تو پھڑ لے حسن حسین نو لت تو پھڑ لے حسن حسین نو گردن تو پکڑ لے اماں جی فرماندیاں نے حضور ایتے نا انصافی ہے نا تسی جناب حسن نو کھڑائی جا رہے جے حسین نو دا دی نہیں دیں دے آقا فرماندے نے ایسا حسن نو میں کھڑا رہے ہیں حسین نو جبریل کھڑا رہے ہیں میں حسن نو کہنا خود یا حسن تے جبریل کہہ رہے نے خود یا حسین میں حسن نو کھڑا رہے ہیں جبریل حسین نو کھڑا رہے نے پتہ چلیا عرشاں والا رب بھی نبی دے اہل بیت نال پیار کر دے اللہ نے ساری کائنات نو کیا برائی دے نیڑے نہیں جانا برائی نو کیا نبی دے بیڑے نہیں جانا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمایا نبی دے ویڑے نہیں برائی جانا سبحان اللہ کشتیاں ہو رہی ہیں ماں ایسا دا حجر ہے آقا کہہ رہے ہیں خود یا حسن جبریل کہہ رہے ہیں خود یا حسین امی ایسا دا حجرہ او جنت دا ٹکڑا امی ایسا دا حجرہ او جنت دا ٹکڑا جتے آکے نوری سلامی کریں دے کہو سبحان اللہ چاچا جی تسی بھی کہو سبحان اللہ توڑے پچھلے پھر کمن گے ایک کہندے نے بابا نہیں کہندا سی کیونکہ اما ایسا دا حجرہ او جنت دا ٹکڑا جتے آکے نوری سلامی کریں دے وابیو نا وابیو کہو گے کتھے دلیل لکھے ہے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون
अला नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। अम्मा ऐसा दा हुजरा ओ जन्नत दा टुकड़ा मां बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। अम्मा ऐसा दा हुजरा ओ जन्नत दा टुकड़ा जिथे आके नूरी सलामी करेंदन। अदब दा मुकाम अदब इच हिराना, अदब दा मुकाम अदब दा मुकाम अदब इच हिराना। जिस दर दी शावी गुलामी करेंदन। अदब दा मुकाम अदब इच हिराना। जिस दर दी शावी गुलामी करेंदन। ते बड़ी प्यार वाली गल है, बड़ी मुहब्बत वाली बड़ी प्यार वाली गल है। उम्महातुहुम दा उम्महातुहुम दा तुहानू माना दसावां नबी दियां बीवियां साडियां मावां। जेड़े कहंदे ने नबी दियां बीवियां साडियां मावां ने, एक बारी सज्जा हाथ चुक के कहो सुभान अल्लाह। माशाअल्लाह सारे मनन वाले। उम्महातुहुम दतकू माना दसावा अज़वाजे नबी सब साडियां मावा। शर्म कर ओ साकर हलाली दा कम नहीं। शर्म कर ओ चाहला हलाली दा कम नहीं। शर्म कर ओ चाहला हलाली दा कम नहीं। शर्म कर ओ मलंगा हलाली दा कम नहीं। मावा दा शिकवा हरामी करेंदन। मावा दा शिकवा हरामी करेंदन। अम्मी ऐशा दा हुजरा ओ जन्नत दा टुकड़ा जिथे आके नूरी सलामी करेंदन। कौन जनाबे हसनैन करीमैन रसी अल्लाह तआला नो। एक दिन ना हजरत हुज़ैफा रसी अल्लाह तआला नो इन्हां दी अम्मा जान कहन लगी, वे हुज़ैफा किन्ने कु दिन हो गए ने नबी पाक नाल मुलाकात नहीं की थी। अम्मी जान वाह ही दिन हो गए ने नबी पाक नाल मुलाकात नहीं हुई। हजरत हुज़ैफा दी अम्मा जान कहंदियां ने जावे जाके नाले नबी पाक नू मिल के आ ते नाले अपने वास्ते मेरे वास्ते बख्शिश की दुआ करवा के आ। हजरत हुज़ैफा फरमांदे ने मैं चलदियां मस्जिद नबवी अंदर पहुंचया। अल्लाह पाक तुहानू भी सारियां नू पहुंचा दे। इस आमीन ने तुहाडे फैसलाबाद वाले एयरपोर्ट ते भी तुहानू नहीं पहुंचाना जिन्नी ढिली जी आमीन कही दे। अल्लाह तुहानू मक्के मदीने दी हाज़री नसीब फरमा। चलो ए कोई आमीन आसरा करेगी, ये कोई लड़ाई वाली आमीन नहीं जिहड़ी बंदा कहे ते बंदे चुक के मसीतों बाहर कढ़ दे। मने मुहब्बत वाली आमीन। अल्लाह सारियां नू मक्के मदीने दा मुसाफिर बना दे। पता नहीं किदी कबूल हो जानी है, किन्ने चला जाना। अल्लाह सब नू मक्के मदीने दी हाज़री नसीब फरमा दे। आमिना दे लाल अलैहिस्सलाम दे सहाबी हजरत हुज़ैफा फरमांदे ने मैं मस्जिद नबवी अंदर पहुंचया। वाह सुभान अल्लाह, मगरब दी नमाज दा वेला होया। मैं मगरब दी नमाज आमिना दे लाल दे पीछे पढ़ी और मैं मिठू साहब क्या करना, तू अपने कारी पीछे नमाज पढ़े बड़ी गल है, तू अपने खतीब पीछे नमाज पढ़े बड़ी गल है, तू अपने जनाब अल्लामा साहब पीछे नमाज पढ़े बड़ी गल है, अपने पीर साहब पीछे नमाज पढ़े बड़ी गल है, शेख सुदैस पीछे नमाज हरम अंदर पढ़े बड़ी गल है। उन्हां दी किस्मत दे क्या कहने जिन्ना नमाज़ां पढ़ियां ने मस्जिद नबवी अंदर पढ़ियां ने ते आमिना दे लाल दे पीछे पढ़ियां ने। सुभान अल्लाह सुभान अल्लाह। हजरत हुज़ैफा फरमांदे ने मैं मगरब पढ़ी, मैं मस्जिद अंदर बैठ गया, आमिना दे लाल भी तशरीफ फरमा ने। इशा दा वेला होया, नमाज इशा अदा फरमाई, आका अपने घर वाल निकले ने, मैं भी दबे कदमां नाल आमिना दे लाल दे पीछे निकलिया ते जग्गां दे पीर रब दे हबीब अली सलाम फरमांदे ने हुज़ैफा जी जी अल्लाह दे रसूल हुज़ैफा। आका फरमांदे ने हुज़ैफा
اللہ تینوں بھی معاف کر دے وے تیری امی نو بھی معاف کر دے وے جگاں دے پیر نے دعاواں فرما دیتیاں آقا فرماندے نے حذیفہ ہنے میرے کول ایک فرشتہ آیا ہے جیڑا اج تو پہلے نہیں آیا اج ہی آیا ہے آمنہ دے لال جی کی پیغام لے کے آیا ہے سونیا اے کہندا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ ایک ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جڑے حسن و حسین نے اے جنتی نوجواناں دے سردار نے سبحان اللہ تے جڑی انہاں دی ماں ہے نا سیدہ تو نساء اہل الجنہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے میرے وال ویکھنا ذرا گوڈے چھڑ کے اکھاں کھول کے جناب حسن و حسین جنتی نوجواناں دے سردار ماں جنتی جناب والا عورتاں دی سردار تے نانا پوری جنت دا سردار کیا بہار کیا موجہ کیا اللہ پاک نے اس قرآن نو عظمتہ تے شانہ عطا فرمائیاں نے کیا اللہ نے اس قرآن نو شانہ تے بلندیاں عطا فرمائیاں نے اللہ اکبر کبیرہ حاجی صاحبی تشریف لے آئے نے تو سندرہ توجہ میرے وہاں رکھنا اہلن سالن حاجی صاحب اللہ تو اڈانا قبول محترم جناب حاجی امین صاحب ہر جلسے دی رونق ہر جلسے دی بہار اللہ پاک انہوں نے سلامت رکھے آباد و شاد رکھے بیکھنا درہ نورانی چہرے دی زیارت کرنا ہائی صاحب نو اللہ پاک تو اڈانا قبول فرمائے بزرگی دے باوجود ماشاءاللہ ہر پروگرام دی زینت میرے والدرہ تیان کرنا فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ سیدہ شباب اہل الجنہ سیدہ شباب اہل الجنہ حسن و حسین جنتی نوجواناں دے سردار انہاں دی اماں جنتی عورتاں دی سردار ایک دن جناب ابو بکر صدیق ہولی کیا جائے ابو بکر صدیق اور ہولی کیا جائے ابو بکر صدیق رضی اللہ میرا ہولی کہن دا مقصد ہے نہیں بھی تسی ہولی کہنا ہے میں تو آٹے کلوں درہ بلند و بعد نال کوانا چاہنا ابو بکر صدیق مسجد تو نکلے جناب حسن جناب حسین رضی اللہ تعالیٰ نو انج بچے اندر کھیر رہنے آمینہ دلال علیہ السلام دے سیابی حضرت ابو بکر دا پیار حضرت ابو بکر دا پیار چیک کرنا انج کر کے اپنے کندیاں تے چک لے ہے تے پتہ کی اندے نے شبیہم بن نبی لا شبیہم بلالی حسن ہوئے جناب حسن و حسین انج جدو برابر کھڑے کیتے جاندے نبی پاک دیاں تصویرہ نظر آن دیاں جناب حسن و حسین نو بیک بسم اللہ او مر گیا جے ذرا اچھی آواز نہ نعرے دا جواب دیو پھر مارو بھی نعرہ بسم اللہ ادھر تشریف لائے ہو آجو شیخ فروقی صاحب آؤ آؤ بسم اللہ اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ فروقی صاحب تشریف لائے نے جدو خطیب آ جائے نا پھر سمجھو اگلے خطیب دا ٹائم مک جاندہ ہے شاعر اسلام ابو بکر صدیق صاحب بھی تشریف لائے نے حاجی امین صاحب بھی تشریف لائے نے مولانا انعام الحق فروقی صاحب بھی تشریف لائے نے اور محب علماء حاجی سجاد کمبوسا بھی تشریف لائے نے تو میں انشاءاللہ 5-7 منٹ اندر اپنی بات نو سمیٹ لینا ہے سننا ذرا پہلے اللہ دا قرآن فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا میرا یزدانی کتے پڑھیا کر اللہ میرے یزدانی دی قبر تے رحمت فرمائے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہتے میرے یزدانی پڑھنا التائبون العابدون
السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ کتے میرے یزدانی نبی دے یاران دا تذکرہ کر دیا، دعائیاں دینیا، ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ تے نالے ترجمہ کرنا، ہر چمن چمن، ہر کلی کلی، ہر نگر نگر، ہر گلی گلی، صدیق عمر عثمان و علی، ایک میرے نبی دا ہم سفر، سونا ایسا دا بابا ابو بکر، جیڑا نبی نال پھر گیا گلی گلی، صدیق عمر عثمان و علی، ایک میرے نبی دا یار پیارا، جدا نا سن کے کم دا کفر سی سارا، او سونا عمر بہادر رب دا ولی، صدیق عمر عثمان و علی، ایک میرے ایک شرم و حیا دا نسب العین عثمان پیارا زنور ہے، اور جی دل بیت بھی کی تھی سونے علی، صدیق عمر عثمان و علی، ایک حضرت علی رب دا شیر خدا، جنہوں لقب بھی ملیا اسد اللہ، ایک رب دا ولی دوجا شیر جلی، صدیق عمر عثمان و علی، اے چارے نے میرے نبی دے بیلی، ادھر دیکھنا، اے چارے نے میرے نبی دے بیلی، اور پھول غلابنی وانگ چمیلی، جڑا من دا نہیں اینا چارانو، سالا روندہ پھرے ہو گلی گلی، صدیق عمر عثمان و علی، گل مک چلیے، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے نبی دے یار نے، اے نبی دے رفقا نے، گل مک چلی ہے مٹھو صاحب فروقی صاحب دی اجازت نال، اور کسے پوچھیا مٹھو نو تو کی مننا ہے، اور کسے پوچھیا فروقی صاحب نو جناب حسین نو کی مننا ہے، کسے پوچھیا چاچے امین صاحب نو تو کی مننا ہے، کسے پوچھیا حاجی سجاد صاحب نو تو کی مننا ہے، وہ کسے مینو بھی انگل لائی، انہیں کیا تو کی ماننا ہے، انہوں پوچھو بھابی ہے پتہ نہیں کی ماننا ہے، میں کیا پھر جواب دیتا، جواب دینا بندہ سی نا، رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی، یہ بولو بولو یار بولو، فروقی صاحب دا خطاب ہونا ہے، وکیل صحابہ آگا نے ہلے بھی تسی نہیں بول دے پہ، رسول نانا بابا علی اجے بھی پوچھنا، اجے بھی پوچھنا، میں کلے کلے نو پوچھن لگ جانا جے، اجے بھی پوچھنا حسین کیے ماں حسین دی سونے دی تھیے، اجے بھی پوچھنا حسین کی، بول پو یار نہ ہے نہیں کرو، اجے بھی پوچھنا حسین کی ہے
حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنا شہر اسلام دا اجے بھی پوچھنا حسین کیے حسین صبران دا ہاوے ہاری حسین رب دے قرآن دا کاری سب کچھ لٹا کے سب کچھ گوہا کے جس کیتا نسیے اجے بھی پوچھنا حسین کیے واہ جی واہ ایسا ولو نام آ گیا اجے بھی پوچھنا حسین کیے رسول تکبیر گاج کے شیرہ وانگو بولنا ذرا نعرہ تکبیر شان مصطفیٰ شان حسن و حسین حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب محمد عثمان فیصل آبادی صاحب ماشاءاللہ ماشاءاللہ اہلاً سہلاً اے دے نعرے تو لگ رہا ہے تسی ایک گل اور سننا چاندے جے جنتی شہزادیانو ساڈا سلام ہووے ایک باری ذرا انج کر کے میرے وال ویکھیا جے سارے میرے وال ویکھیا جے سارے میرے وال ویکھیا جے تے اپنا سجا ہاتھ نہ انج کر کے فروقی صاحب بس آخری گال ہے میں ان بس ختم کر دینی اللہ تعالیٰ جزا دے انج کر کے نا سارے فروقی صاحب سمیت مولانا عمران یوسف صاحب سمیت سلفی صاحب سمیت سارے بندیشہ صاحب تسی میں سارے احتیاط رکھنے جنتی شہزادیانو ساڈا جنہیں نہیں متھے تیات رکھیا تو سر دی پیڑ شروع ہو جانی جے میں داس دیتا جے ہن ہاتھ رکھنا پینا ہے بابیاں نو بھی رکھنا پینا ہے چاچیاں نو بھی رکھنا پینا ہے بچیاں نو بھی رکھنا پینا ہے نوجواناں نو بھی رکھنا پینا ہے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہووے جن دسیا اے جن سانو زہرا تے گھر دا رتبہ دسیا اے جن سانو حیدر تے گھر دا رتبہ دسیا اے جن سانو مدنی دے گھر دا رتبہ اونا صحابیانو ساڈا سلام ہووے تے میرا بھی سلام ہووے اللہ جزاک اللہ قاری محمود الحسن ساکی صاحب سڑے بھائی جان ماشاءاللہ بڑا ہی عالمانہ فاضلانہ جاندار شاندار خطاب فرمایا ماشاءاللہ اللہ علم اندر اللہ جوانی اندر اللہ برکتاں عطا فرمائے ماشاءاللہ دل ٹھر گیا قاری احمد حسن سائد صاحب دی کمی پوری ہو گئی الحمدللہ ماشاءاللہ اللہ تعالیٰ قاری صاحب دا آنا قبول فرمائے اللہ ساڑی دعوت دیتے ماشاءاللہ مبلغ اسلام شہزادہ اہل حدیث حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب ماشاءاللہ توڑے سامنے جلوہ فروز نے ماشاءاللہ انہاں دا بھی تسی خطاب سنو گے انشاءاللہ دل نو انج کھچاں پین گیا اللہ دے فضل و کرم دے نال اتنا پیارا اور اتنا نرالا خطاب فرماندے نے ماشاءاللہ میں بڑا ہی شکر گزار ہوں میرے محترم و مکرم ماشاءاللہ حاجی شیخ محمد امین صاحب جو میرے جیسے نہ ادنا چیز دی دعوت ماشاءاللہ تشریف لے کے آئے اسی طرح حاجی سجاد صاحب اسی طرح ماشاءاللہ قاری عبدالعزیز صاحب قاری محمد عثمان صاحب فیصل آبادی اسی طرح میرے پیارے ماشاءاللہ اسی طرح سیٹ فاروق صاحب جو ممبر امن کمیٹی دے ماشاءاللہ فیصل آباد دے نے ماشاءاللہ جنہاں نو بھی میں دعوت دیتی الحمدللہ پہنچ رہے نے اور پہنچ بھی گئے نے الحمدللہ اللہ سب دا آنا قبول فرمائے تو اڈا بھی اللہ مل بیٹھنا اللہ ذریعہ نجات بنائے اے جڑی محفلاں سے سجانے ہیں اللہ دے فضل و کرم دے نال اگر ایک بندہ بھی رائے راستے آ گیا نا انشاءاللہ ایک بندہ بھی ساڈی اور میری اور تہاڈی نجات دا انشاءاللہ ذریعہ بن جائے گا